الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين الصلاة والسلام على آله الطيبين الطاهرين وعلى أصحابه الهادين المهديين الراشدين المسترشدين صلاة سلاما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله منهم من كلم الله ورفع بعضهم درجات صدق اللہ مولانا العظیم. قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بسب واجب الاحترام زینت محفل صدر محفل استاذ العلماء یادگار اسلاف شیخ الحدیث و تفسیر جناب حضرت علامہ مولانا صاحبزادہ پیر محمد نور المجتبی چشتی صاحب دامت برکاتہم العالیہ یادگار اسلاف انتہائی واجب الاحترام صاحبزادہ والا شان حضرت علامہ مولانا صاحبزادہ پیر محمد تحسین المصطفیٰ صاحب رضوی زیدہ شرفہ دیگر انتہائی واجب الاحترام وارثان منبر و محراب علماء کرام مہمانان گرامی حاضرین و سامعین میرے بزرگ و دوست و نوجوان ساتھیوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. آستانہ علیہ ابو الفیض درگاہ ابو الفیض حضور محدث عبدالوی جناب حضرت الحافظ الحاج محمد عبد الکریم چشتی رضوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے آستانہ مقدس دے قرب وچ تسی اور میں آقا نامدار فخر موجودات دانائے سبل مولا کل ختم الرسل وجہ تخلیق کائنات مقصود کل کائنات شب اسرا دے دولا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ اندر ہدیہ عقیدت پیش کرن واسطے موجود ہوں. میں نو میرے انتہائی مہربان
میرے محسن جناب پیر طریقت رہبر شریعت حضرت قبلہ صاحب زادہ الحاج پیر محمد نور المصطفیٰ رضوی صاحب زیدہ اقبالہ، آپ نے حکم فرمایا اور میرے واسطے سعادت کہ میں اس مرکز اہل سنت کئی مرتبہ آقا کریم علیہ السلام دے ذکر دی برکت نال، آقا کریم علیہ السلام دے آلو اصحاب دی برکت دے نال حاضری دا شرف حاصل کر چکے ہیں، اور اج 27ویں رجب شب معراج خاص رات اللہ پاک نے خاص کرم فرمایا، توانوں اور مینوں اللہ نے منتخب فرمایا اپنے حبیب علیہ السلام دا ذکر کرن واسطے، تو میں جو مقدس کلمات حصول برکت واسطے تلاوت کرن دا شرف حاصل کیتا اودے ذمن چند گزارشات پیش کرنیاں نے، یقینی طور تے تہاڈا ذوق اور تہاڈا سنن دا انداز اودے تو میں بخوبی واقف ہاں، کہن دی ضرورت نہیں کہ کس طرح سننا ہے، درگاہ ابو فیض دے فیض یافتہ ہو، انشاءاللہ میں امید رکھنا کہ میری ہر گل تہانوں سمجھ آئے گی۔ تو اسی اہل سنت و جماعت اللہ تعالیٰ نے اساڈے حصے چ ہر ہستی دا ادب و احترام رکھیا لکھیا ہے، خاص کر آقا کریم علیہ السلام دا میلاد ہوئے، حضور علیہ السلام دا معراج ہوئے، ویسے اسی ہر دن یوم تاجدار صداقت سیدنا صدیق اکبر، یوم سیدنا فاروق اعظم، یوم سیدنا عثمان غنی، یوم حیدر کرار، آل بیت اطہار دی شان، صحابہ کرام دی عظمت، ولیاں دے عرس، اے سارے ساڈے حصے وچ آئے ہیں۔ اسی خوش بختاں خوش قسمتاں، اللہ تعالیٰ نے ساڈے سینے وچ حضور علیہ السلام دی ہر نسبت دا پیار رکھے۔ میرے سیدی اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت کشتہ عشق مصطفیٰ اشاہ امام احمد رضا حنفی بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ، آپ نے فرمایا اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور، نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ۔ دنیا وچ بھی بیڑا ساڈا پار ہے، انشاءاللہ قبر و حشر بھی ساڈی چنگی ہونی، کیونکہ اسی حضور علیہ السلام دی ہر نسبت نال پیار کردے ہاں، اور آقا کریم علیہ السلام دی ہر نسبت نال پیار کردے ہی ہوئے جنہوں حضور علیہ السلام نال سچا پیار ہوئے، تے جنہوں سچی محبت آقا کریم نال ہو گئی پھر او میلاد تے دلیلہ نہیں منگدا، معراج تے روحانی تے جسمانی دی بحث نہیں کردا، کیونکہ جدو محبت ہو جائے محبت دل نشینی منگدی ہے، نکتہ چینی نہیں منگدی۔ سمجھ آ گئی نا گل دی، جدو محبت ہو جائے نا پھر محبت دل نشینی منگدی ہے نکتہ چینی نہیں منگدی، تے جتھے عیب ہون او نظر نہیں آندے جدو محبت ہو جائے، تے جڑی ذات ہوئی کانک قد خلقت کما تشا، تے خلقت مبرئا من کل عیب، تے آزم نے تے ویسے آکھیا نا اوورآل، آزم جتھے دل لگ جائے اتھے عیب نظر نہیں آندے، اتھے تے عیب ہے ہی کوئی۔ تو اسی آل سنت و جماعت میلاد بھی گج وج کے منانے ہیں تے معراج بھی، میلاد میرے مصطفیٰ کریم علیہ السلام دے نزول دا نام ہے تے معراج میرے نبی دے عروج دا نام ہے، جدو رب والو مصطفیٰ اساڈے وال آئے انہوں اسی میلاد آکھدے ہاں، تے جدو ادھرو رب دی ملاقات واسطے گئے انہوں اسی معراج آکھدے ہاں۔ میرے نبی دا آنا میلاد ہے، میرے نبی دا لامکان دی بلندیاں دی سیر کرنا معراج ہے، تے سنی آدھا کملی والے تیرے میلاد تو بھی صدقے تیرے معراج تو بھی صدقے، اور اے ساڈے حصے وچ میرے مصطفیٰ کریم علیہ السلام تو پہلے جتنے نبی تشریف لے آئے جتنے رسول تشریف لے آئے اللہ نے ہر نبی نو ہر رسول نو معراج کروائی اپنی شان دے مطابق، جس طرح رب تعالیٰ نے پیارے انبیاء نو معراج کرائی، بعض دا ذکر قرآن کریم اندر بھی ہے، مثال دے طور تے جناب ابراہیم خلیل اللہ دا ذکر ہے، وَقَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، اللہ فرماندا کہ میں ابراہیم علیہ السلام نو زمین و آسمان دیاں نشانیاں دکھائیاں، ملکوت دکھائے،
جو کچھ زمین اندر انج کر کے خلیل علیہ السلام ویکیا ستے پردے چر گئے نظر تا تصرات تک پہنچ گئی انج کر کے ویکیا ستے آسمانہ دے پردے چر گئے نظر عرش علا تک پہنچ گئی تے خلیل علیہ الصلوۃ والسلام دی اے معراج ہے کہ کوئی شے چھپی نہیں جو کچھ سی انج ویکیا ستے پردے زمینہ دے چر گئے انج ویکیا ست پردے آسمانہ دے چر گئے تے جتے خلیل اللہ دی نگاہ پہنچی انہوں آدھے نے عرش عرش سب تو اچھی جگہ علماء نے عرش دا ایک معنی کیتا سب تو اچھا ہوں دی وجہ تو انہوں عرش آت دے تے خلیل انج ویکھن تے نظر عرش دے پہنچے ایوے خلیل دی معراج خلیل دی معراج ایوے فرش تے کھلو کے عرش ویکھ دے تے حبیب دی معراج ایوے او عرش تے کھلو کے فرش ویکھ دے سمجھ لگی تلکر رسلو فضلنا بعضہم علی بعض تیسرا پارا پہلی آیہ مقدسہ ابتدائیہ علماء تشریف فرمانے حضرت قبلہ صاحب زادہ صاحب چشتی صاحب تشریف فرمانے انہاں دے سامنے میں ایک طفل مکتب دی حیثیت رکھنا آپ دی موجودگی اندر عرض کر رہے ہیں دعا لین واسطے کہ رب فرماندا میں رسولاں وچوں بعض رسولاں نوں ایک دوجے دے اتے فضیلت دتی مطلب ایوے کسی دا درجہ گھاٹے کسی دا وعدے میں صرف سمجھان واسطے کہہ رہے ہیں میں گھاٹے دی گل کردہ نہیں سننی آنا صرف سمجھان واسطے عرض کیتا ہے کیونکہ رب فرماندہ فضلنا بعضہم علی بعض جدو نبیان دی گل کیتی اودوں بھی رب نے فرمایا وَلَقَدْ فَضَّلْنَا بَعْضَ النَّبِيِّينَ عَلَى بَعْضٍ رب فرما رہے ہیں کہ میں ایک دوجہ دے اتے فضیلت دیتی اے نہیں فرمایا کہ درجے گھٹائیں وہ فرماندہ میں بدائیں یعنی انہیں دسیا کہ میں مولا ہو کے کمی وال نسبت نہیں کردہ تے مولوی دیوی جرت نہیں کمی وال نسبت کرے جدو بھی بیان کیتی جائے فضیلت دی گل کیتی جائے ان رب تعالیٰ اتے دس رہا ہے کہ میں ایک دوسرے دے اتے رسولانو فضیلت عطا فرمائی فضیلت بیان کر دیا ایک فضیلت ذکر کی تھی منہم من کلم اللہ جناب موسیٰ علیہ السلام دی فضیلت اللہ کریم فرماندہ کہ میں موسیٰ علیہ السلام نو شرف کلام تو نوازیا ان او جنہ شرف کلام تو نوازیا گیا او جناب موسیٰ علیہ السلام دی فضیلت ہے مثال دے رہے ہیں رب من ہم من کلم اللہ تے او جناب موسیٰ دی معراج بھی تور تے بلایا تور تے بلایا 40 روزے رکھے یعنی پورا چلہ لایا چلہ لا کے رب دی بارگاہ چ حاضر ہوئے تے عرض کیتی جس وقت کلام ہویا نا وما تلک بی یمینک یا موسیٰ موسیٰ تیرے سجی ہاتھ وچ کی لا مکان دی بلندیاں تے آواز آئی سی نا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو صدیق اکبر دی آواز دی مثل آواز آئی سی نا اے میرے نبی دا معراج سی کس واسطے تاکہ مصطفیٰ نو تنہائی دا خوف محسوس نہ ہوئے ابو بکر دی آواز جیسی آواز لا مکان تے سنا دیتی پتہ لگا اے رب دا انداز ہے کہ موسیٰ علیہ السلام نو ڈنڈے نال اونس سی نا تے معراج تے گل ہی ڈنڈے تو شروع کیتی تے میرے نبی نو صدیق نال اونسی اس واسطے فرشتے نو آکے ابو بکر دی بولی چ بول اچھا جس وقت رب تعالیٰ نے پوچھیا وہ ماتل کا بھی امینی کا یا موسیٰ میں اس گل نو لمبا نہیں کرنا مختصر عرض کرا ہی یا اسائی اے میرا ڈنڈا ہے اگو دیاں کوالٹیاں بھی بیان کر دیتیاں اتوکو علی و احوشو بی آلا غنمی ولی فی ما آرب اخرى تاہا جس وقت موسیٰ علیہ السلام نو کلام وچ لذت آئی نا ذوق آیا عرض کیتی یا اللہ میں تینوں ویکھنا چاہنا ربی ارینی انظر الیک آواز آئی لن ترانی ہن اس لفظ نو کئی لے کے آ دین رب تو کہہ دیتا کوئی نہیں ویکھ سکدا تے پھر کوئی بھی نہیں ویکھ سکدا نبی علیہ السلام نے معراج کی رات جبریل کو دیکھا تھا اللہ کو نہیں یعنی اللہ کی ذات کا جلوہ نہیں دیکھا میں کہا جے جبریل نو ویکھیا سی اینا سفر کر کے سرکار تشریف لے گئے جبریل ہی ویکھنا سی او تے 24,000 واری آپ آیا ہے اور پھر میں نوے دسو کہ تواڈے مرشد حضور ابو الفیض دا کوئی شہزادہ جناب نور المجتبی چشتی صاحب جناب نور المصطفی رضوی صاحب یا تحسین المصطفی رضوی صاحب مریداں چوں کسی دے گھر جان اے فضیلت انہاں دی ہے یا مرید دی ہے تے پھر جے سرکار جبریل کول گئے سن تے فضیلت کی دی
مرتبہ تے جبریل دا پھر ظاہر ہویا رہا نا کہ نبیان دا سردار آیا، نبیان دا سردار معراج معجزہ، تے معجزہ اس واسطے ہوندا تاکہ نبی دی شان و عظمت دا اظہار ہو، تے جبریل نوں ہی ویکھنا سی، جبریل آپ کئی واری ہن اس مقام تے لنترانی کلام موسیٰ علیہ السلام نالے جدے نال کلام ہو رہا، جڑا دیدار مانگ رہا جواب انہوں مل رہا، لنترانی تسی نہیں ویکھ سکدے، یہ نہیں آخیا کوئی نہیں ویکھ سکدا، فرمایا تسی نہیں ویکھ سکدے، اگو کلیم سن عرض کیتی مولا میں کدو آخیا میں ویکھ سکدا، میں نہیں ویکھ سکدا، تو تے وکھا سکدا، یا اللہ تو تے دکھا سکنا، فرما ہاں جے میں نو ویکھنا تے ایک شرط ہے مشروط کر دیتا، او کی فرمایا ولیکن انظر الی الجبل فإن استقر مکانہ فسوف ترانی، رب تعالی نے فرمایا پھر انج کرو پہاڑ وال ویکھو، میں پہاڑ تے ایک نور دی جھلک سٹاں گا، جے پہاڑ اپنی جگہ تے ٹھہریا رہیا فسوف ترانی پھر تسی بھی ویکھ سکو گے، موسیٰ علیہ السلام نے عرض کی تھی ٹھیک ہے مولا، اچھا پھر ایک اور چیز، بعض اوقات خطیبانہ رنگ وچ میرے جے اسی کہہ جانے ہیں کہ نور ویکھیا یا تجلا ویکھیا، حالانکہ انہوں ڈائریکٹ نہیں سی ویکھیا، ولیکن انظر الی الجبل، رب فرما پہاڑ ویکھنا تسی ڈائریکٹ تجلا بھی نہیں ویکھ سکتے، پہاڑ ویکھنا تے پہاڑ وچ ویکھنا تے پھر کیا، فلما تجلا ربہ للجبل، اللہ نے پہاڑ تے سوئی دی نوک دا کروڑواں حصہ، علامہ اسماعیل حقی لکھتے ہیں ایک نور دی جھلک سٹی، جعل الدکم وخر موسیٰ صعقا، موسیٰ علیہ السلام بے ہوش ہو گئے، پہاڑ پاش پاش ہو گیا، یعنی نہ برداشت کر سکے، وجہ کی سی؟ کیونکہ موسیٰ صفات دا مظہر سن، میرا نبی صفات دا مظہر نہیں سی، میرا نبی ذات دا مظہر سن، اللہ ہو امام برہان الدین حلبی لکھ دیں کہ جدو موسیٰ کلیم اللہ علیہ الصلوۃ والسلام نے صفات دا جلوہ ویکھیا نا پہاڑ وچ، اس تو بعد جدو ہوش آئی 30 میل دور کیڑی رات دے وقت پتھر تے چلدی سی تے کلیم اللہ اس کیڑی دے قدمہ دی آہٹ سن لیندے سن، کیڑی دے قدمہ دی آہٹ یعنی چلن دی آواز، ساڈے اتے چلدی ہوئے سانوں آواز نہیں آندی، کلیم اللہ پتھر تے ٹردی سی یعنی 45 کلومیٹر دور، کیڑی چل دی ہوئے کلیم اللہ ویکھ بھی لیندن، چلن دی آواز سن بھی لیندن، میں کہا کیوں؟ جواب ملیا کیونکہ انہاں تجلہ ویکھیا سی اس واسطے، میں کہا کمال ہو گئی جس کلیم اللہ نے صفات دا جلوہ ویکھیا او کیڑیاں دے ٹرن دی آواز بھی سنن تے کیڑی نو ویکھ بھی لین تے 30 میل دور رات دی تاریکی چ ویکھ لین، جن نے صفات دا جلوہ ویکھیا اس کلیم اللہ دا مقام ہے، تے جس محمد کریم نے ذات دا جلوہ ویکھیا اس مصطفیٰ دی نگاہ کتوں تک، اللہ اکبر، جن نے صفات دا جلوہ ویکھیا 30 میل تک کیڑی ویکھ لے، کیا بات، جنہ ذات دا جلوہ ویکھیا، اور پھر میرے نبی نے مصدق، مصدق لما معکم، انبیاء نو جو شان و عظمت ملنی او دے تصدیق کرن والے تواڈے تے میرے آقا کریم علیہ السلام، یعنی موسیٰ علیہ السلام نے جلوہ یار ویکھیا یعنی صفات دا جلوہ ویکھیا، ایدی تصدیق میرے آقا کرنی، کیا دے سبحان اللہ، جس نبی نے جناب وکذالک نری ابراہیم ملکوت السماوات والارض، خلیل علیہ السلام نے زمین و آسمان دے ملکوت ویکھے، ایدے مصدق بھی میرے نبی نے، جناب عیسیٰ علیہ نبی علیہ الصلوۃ والسلام دی معراج دا ذکر ہے قرآن کریم دے اندر، کہ آپ نے جس وقت خطبہ دیتا فرمایا کہ موسیٰ علیہ السلام دی شریعت وچ ہفتے دا دن مبارک سی اور عبادت دا دن سی،
اللہ تعالیٰ نے اس دن نو منسوخ کر دیتا ہے، میں اللہ دا نبی اور رسول ہاں۔ انجیل دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا کہ اتوار دا دن مقدس ہے، مبارک ہے اور عبادت والا ہے۔ جس وقت بنی اسرائیلیاں نے سنیا، انہاں کیا موسیٰ علیہ السلام تو اور عیسیٰ علیہ السلام دے درمیان کئی نبی آئے، کسی نے اس دن نو منسوخ نہیں کیتا، عیسیٰ ابن مریم نے منسوخ کر دیتا۔ لہذا انہاں آکھیا کہ اے نہ ہوئے کہ پہلا سٹیپ پہ پھر اگو آہستہ آہستہ بالکل ساڑے سارے معاملات منسوخ کر دیں، اس تو پہلے انہوں شہید کر دیتا جائے۔ انہاں پوری پلاننگ کی تھی، جڑا وچ سر کردہ سی او دا نام سی یشو۔ انہیں آکھیا بالکل آؤ میں اگے لگاں گا، تسی میرے پیچھے ٹرو۔ وہ یشو اگے اگے، انہوں اتنی کال سی، وہ اتنی اگے نکل گیا، پورا گروہ پیچھے رہ گیا۔ جس کمرے جناب عیسیٰ سن اُدھے چو پہلے داخل ہویا، تے اللہ تعالیٰ نے جناب عیسیٰ نو آسمان دی بلندیاں تے اٹھا لیا۔ اس یشو دی شکل بالکل عیسیٰ علیہ السلام دے مشابہ اللہ نے کر دی۔ ہن پچھو گروہ جدو داخل ہویا کمرے وچ، اگوں نہ ویکھیا، ہن وہ یشو سی، انہوں نے سی پتا میری صورت بدل گئی، لہٰذا وہ ویکھن والے ویکھ رہے ہیں عیسیٰ علیہ السلام دے مشابہ صورت سی۔ انہاں جناب جو ڈانس ہوتا سی چلا دیتا، وہ چیختا رہا او میں یشو جے، میں عیسیٰ نہیں، میں یشو جے۔ انہاں کہ موت ویکھ کیوں نہیں جا کرے، انہاں انہوں مار دیتا، قتل کر دیتا۔ اسی واسطے عیسائی دھوکے جا گئے، انہاں سمجھا عیسیٰ علیہ السلام شہید ہو گئے۔ اللہ فرماندا وما قتلوہ یقینا، عیسیٰ علیہ السلام شہید نہیں ہوئے، بل رفعہ اللہ الیہ، میں عیسیٰ علیہ السلام نو آسمان دی بلندیاں تے اٹھا لیا، اے معراج عیسیٰ علیہ السلام دی۔ تے پھر ایک اور نبی جناب ادریس علیہ السلام، وذکر فی الکتاب ادریس انہ کان صدیقا نبیا۔ اللہ فرماندہ ذکر کرو جناب ادریس علیہ السلام دا کتاب وچ کہ جڑے اللہ دے سچے نبی سن۔ ورفعناہ مکانا علیا، اللہ نے جنہاں نو بلند مقام عطا فرمایا۔ بالکل شارٹ کٹ کر دیاں، ادریس علیہ السلام آپ اتنی عبادت کر دیں کہ آپ دی عبادت دے چرچے فرش و عرش تے، زمین و آسمان تے۔ ایک فرشتہ آپ دی بارگاہ حاضر ہویا، سلام عرض کیتی، آکھن لگا اے اللہ دے نبی ادریس، تواڈی عبادت دی شہرت ویکھ کے سن کے میں اللہ دی بارگاہ چرز کیتی، میں جناب ادریس دی زیارت کرنا چاہنا، مینوں اللہ نے اجازت دیتی میں حاضر ہاں۔ تے جناب ادریس علیہ السلام نے پوچھا تیری ڈیوٹی کی ہے؟ انہیں آکھا جی سورج دے اتنے جڑا 360 فرشتہ موقع لے نا، انہاں چوں ایک میں ہاں۔ آپ نے آکھا اچھا، ذوق آیا نا۔ آپ نے فرمایا پھر سورج دی تپش زمین تے بڑی ہے، اتھے سورج دے اتھے کتنی گرمائش ہوئے گی اور تپش ہوئے گی؟ تو اس فرشتے نے عرض کیتی تسی اللہ دے نبی ہو، میں تو انہوں کی دسنا، تسی اللہ نو عرض کرو رب تو انہوں سورج دی سیر کرا دے۔ آپ نے خواہش دا اظہار کیتا، اللہ کریم نے فرمایا ٹھیک ہے، سورج دی سیر کرائی گئی۔ آپ نے سورج دے طبقات دا معائنہ فرمایا، تے پھر آواز قدرت آئی اے ادریس اور منگو کی منگ دے۔ عرض کیتی مولا میں نوں موت دا ذائقہ چکھا، موت دا ذائقہ چکھ کے میں تیری عبادت وچ مزید مگن ہونا چاہنا۔ رب تعالیٰ نے فرمایا ٹھیک ہے جی، اسرائیل نے حکم دیتا، روح مبارک قبض ہو گئی، پھر زندہ کیتا گیا، پھر پوچھیا گیا ہن کی پروگرام ہے؟ عرض کیتی کہ میں نوں پل صراط تو بھی مولا گزارنا تاکہ میں دوزخ دے طبقات ویکھ لاں، تاکہ ہور جذبے نال میں عبادت کراں۔ اللہ کریم نے حکم فرمایا ٹھیک ہے، پل صراط تو بھی گزارو، یہ آرڈر بھی ہو گیا۔ پھر پوچھیا کوئی ہور خواہش، عرض کیتی مولا ہن مینوں جنت دی بھی سیر کرا دے تاکہ میں جنت دا بھی معائنہ کر لاں، پھر ہور جذبے نال عبادت کراں۔ آپ جدو جنتی داخل ہوئے، جنت دے میوہ جات، درخت، نہراں، حوروں، غلم، سارا کچھ ویکھیا نا، تے ادریس علیہ السلام ایک کونے چ بہ گئے۔ فرشتہ کہ ہن باہر تشریف لے چلو، انہاں کہ میں نہیں جانا، میں ایتھے ہی رہنا۔ پوچھیا جناب تسی انہوں ویکھو نا، تسی جنت ویکھ لی، سب کچھ جو تساں اللہ دی بارگاہ چرز کیتا پورا ہو گیا، ہن لہذا تہانوں واپس جانا پے گا۔ آپ نے فرمایا بھی رب کو پوچھو تیرا قانون ہے کل نفس ذائقۃ الموت، پھر اس قانون تو بعد وَإِن مِنْكُمْ إِلَّا وَارِدُهَا، پہلے موت، پھر پل صراط، تے جن نے پل صراط ٹپ لینی اگو جنت ہے، تے جڑا جنت چ گیا رب دا قانون ہے وَمَا هُمْ عَنْهَا بِمُخْرَجِينَ، پھر انہوں کڈیا نہیں جائے گا، تے میں نو کیوں کڈدا ہے بھائی؟ سارا پروسیس طے کر کے آیا نا، سارا پروسیس جڑا انہیں قانون بنایا میں وہ طے کر کے آیا۔ تے فرشتے آ کے ایتھے جب تک تاجدار ختم نبوت نہیں نہ آن گے، انہاں تو پہلے ایتھے کوئی نہیں آ سکدا، لہذا اے جنت انہاں واسطے وے، سب تو پہلے انہاں داخل ہونا ہے۔ اگو ادریس علیہ السلام نے پوچھا ہے حوراں تے فرشتے تے غلمہ یہ کس وجہ تو نے، انہاں کہتے استقبال واسطے، نہ آکھن لگا تے میں نوں استقبال واسطے رکھ لو۔
رب تعالیٰ فرماندہ وَرَفَعْنَاهُ مَقَانًا عَلِيًّا، اے مقام ملیا جناب ادریس نو، لیکن ویکھو ادریس گئے اکھے ہن میں واپس نہیں جانا، تے گئے صرف جنتا تک، تے میرے نبی کتھے گئے؟ جنتا تھلے، سدرہ تھلے، عرش تھلے، ستو آسمان تھلے، بیت المامور تھلے، سب کچھ تھلے رہ گیا، مقام ہی مک گیا، جدو لا مقام آ گیا، ثم دنا فتدلا دی منزل طے کر کے، فکان قاب قوسین دی منزل نو چیر کے، او ادنا دے مقام تے پہنچے، آواز قدرت آئی سجنا، ہن میرا مہمان ہے، اگلا پروگرام کیے، عرض کیتی مولا، ہن تیرے کولا صبح اپنی امت دے درمیان موجود ہوں۔ اللہ اکبر، کتنا امت سے ہے پیار سرکار کو، لا مقام پہ بھی ہم کو بھلایا ہے۔ اے میرے مصطفیٰ کریم علیہ السلام دی معراج، کتھے جا کے آج کوئی اسمبلی پہنچ جائے اسانو یاد نہیں رکھدا، میرے نبی تو زیادہ عروج کی نہیں ملیا، بس کس قدر بلندی ملی کہ بلندیاں بھی تھلے نہ۔ رب فرماندہ ورفع بعدہم درجات، میں درجوں بلند کیتا، جدو میرے مصطفیٰ کریم علیہ السلام دے درجے دی حد رب بیان نہیں کیتی، تے ملہ نو کی اختیار فیتا لے کے ناپن لگ گیا۔ ورفع بعدہم درجات، اتھے ساڑی عقل نہیں پہنچ سکتی، اگر آج کوئی آکے جی عقل نہیں مانتی، لطیف اور کثیر کی بحث چھیڑ دیتی، جس میں کثیر اوپر نہیں جا سکتا، میں کیا جس میں کثیر اگر اوپر نہیں جا سکتا تو کیا جس میں لطیف نیچے آ سکتا ہے؟ آنکھیں نہیں، پھر میں کیا جبریل کیویں آیا ہے؟ وہ تے لطیف تار ہے نا قبلہ، وہ کیویں آیا تھلے؟ میں کیا جبریل میرے نبی دا دربان ہے، کئی باری آیا کئی باری واپس آیا گیا آیا گیا، تے جے جبریل آ جا سکتا ہے تے جس دن میرے نبی جانا سی او جبریل قدمہ چ بیٹھا ہے، دربان بنے ہیں، اپنی پلکوں سے درے یار پہ دستک دینا، اونچی آواز ہوئی عمر کا سرمایہ گیا، او جبریل جڑا قدم چوم کے جگائے، جے او آ بھی سکتا ہے تے جا بھی سکتا ہے، تے جے دے صدقے کول کائنات بنی ہو جا بھی سکتا ہے تے آ بھی سکتا ہے۔ ایک کائنات ہی حضور علیہ السلام دے صدقے بنی، میرے مصطفیٰ کریم علیہ السلام، اور پھر اچھا جسم لطیف اور کثیف، کثیف جسم ہے مثلا اے بھی کثیف ہی ہے، اینو اسی سٹاں کے تھلے آئے گا، کوئی بھی چیز ہے اتو پتھر ہے نا انو پکڑ کے چھوڑے جائے تھلے آئے گا، کیونکہ ادا خمیر ادی اصل زمین ہے، کلو شیئن یرجیو الہ اصلی ہی، ہر شے اپنی اصل وال لوٹ دی، اسی طرح نا پھال لے نا درخت تے لگا ٹوٹے تے زمین تے آندا ہے اُدھی اصل زمین ہے، غبارے چوا بھرو اُتھے جاندا ہے کیونکہ اُدھی اصل زمین نہیں فضا ہے، سمجھ آگی؟ ہن جسم کثیف اگر میرے ہاتھ بھی چاہ جائے نا تو میں انہوں لے کے انجی جنہ مرضی اُتھے لے جائیں، اُتھے جاندا جا میں چھت تے چڑھ جائیں، منار تے چڑھ جائیں، جتھے مرضی لے جائیں، یعنی میں لی جا سکنا، جسم کثیف آپ نہیں جا سکتا، اگر جس میں کثیف تھی بحث کرنی، حضور علیہ السلام نے کدو آکھا میں گیا، ایت میرے رب تعالیٰ نے خود فرمایا سبحان اللذی اسرا بی عبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو ہوا السمیع البصیر، جنہ میں ٹھلا کے آیت پڑھی ہے تو سبحان اللہ نہیں آکی، اے ذکر ایسا ہے معراج، واقعہ معراج، اے بیان کر دیا رب آپ سبحان آکی، تے تسی سن کے سبحان اللہ کیویں نہیں آکھنا؟ ہن میرے آقا کریم اللہ فرما رہے ہیں پاک او ذات، قرآن کریم ہی دو جگہ تے معراج دا ذکر، ایک سبحان اللہ ذی اسرا جان دا ذکر، تے ون نجمی اذا ہوا آن دا ذکر،
سمجھ گئے ہو گل؟ اچھا دوویں مقامات تے اللہ تعالی نے نہ اپنا اسم ذاتی استعمال فرمایا نہ میرے نبی علیہ السلام دا اسم ذاتی استعمال فرمایا، سمجھ آ گئی نا؟ اپنے واسطے اللہ جی، ہوں اللہ جی عام ہے، کسی تے بھی بولیا جا سکتا ہے، نبی علیہ السلام واسطے بھی عبدی ہی عبد بھی عام ہے، کسی واسطے بھی بولیا جا سکتا ہے، لیکن کامل اللہ جی اللہ دی ذات ہے تے کامل عبد مصطفیٰ کریم دی ذات، مصطفیٰ کریم علیہ السلام دی ذات، اور دوویں مقامات تے نہ اپنا اسم ذاتی استعمال فرمایا نہ میرے نبی علیہ السلام دا اسم گرامی استعمال فرمایا، اودی وجہ ہے وے اہل عشق فرماندن جتے محبت دی گل آئے نا اوتے پھر نہ نہیں لے جاندے، جتھے محبت دی گل آوے نا، اور پھر تسی ویکھ لو کمال، اج تک صرف بے عبدی ہی ہے، کسی دعویٰ نہیں کیتا اس تو مراد معاذ اللہ میں ہاں، سمجھ آ گئی نا؟ ہن لے جان والا فرما رہا میں لے کے گیا تے میں ہر قسم دی عجز و انکساری تو پاک ہاں، اور معراج مصطفیٰ کریم علیہ السلام دا معجزہ ہے تے معجزے دی تعریف یہ وے جتھے عقل عاجز آ جائے، ہن مولوی سر کھپائے عقل نہیں مانتی، انہوں آکو او کنجرا عقل نہیں مندی، یہی تے معجزے دی تعریف ہے، بھئی جے تیری عقل ہی چاہ جائے پھر معجزہ تے رہندا ہی نہیں، یہی معجزے دی تعریف ہے کہ جتھے عقل عاجز آ جائے، گل میری سمجھ گئے ہو نا؟ اور میرے آقا کریم نو اللہ فرما رہے ہیں میں سیر کرائی راتو رات لیلن رات دا کچھ حصہ من المسجد الحرام الی المسجد الاقصی، مسجد حرام تو مسجد اقصی تک اللہ ذی بارکنا حولہ، اللہ فرماندا ہے جس مسجد دے ارد گرد میں برکتاں رکھیاں، اندر دی برکت دا ذکر نہیں باہر دی برکت دا ذکر، حکمت کی ہے کیونکہ رب نو پتا سی اندر دی برکت دا کسے انکار نہیں کرنا تے باہر دی برکت ہر کسے مننی نہیں، اندر دی برکت دا ذکر فرمایا میں جدے ارد گرد برکتا رکھیاں اندر دی برکت نہیں باہر دا ذکر، وجہ کی ہے علماء فرماندن باہر دی برکتا دا ذکر کیتا کیونکہ اس مسجد دے آسے پاسے اللہ دے نبیاں اللہ دے پیاریاں دے مزارات نے، جتھے مزار ہووے نس تو ثابت ہو گیا اتھے برکتاں برسدیاں، جتھے مزار ہووے پھر سمجھو جتھے اللہ دے پیارے دی قبر ہووے اتھے برکتاں بسدیاں، اسے واسطے اسی مزارات نال پیار کردے ہاں، حضرت محدث عبدالوی دے مزار تے اسی واسطے جا کے حاضری دینے ہاں، جیڑیاں اللہ دیاں برکتاں پیاں برسدیاں او جڑے انوار او تجلیات برس رہن اودے وچوں ایک قطرہ رب سانو وی عطا کر چھڈے، الذی بارکنا حولہ اگے لنوریہ من آیاتنا، اچھا تو پھر مولویاں دھوکہ دین دی کوشش کیتی کہ رب فرما رہا تاکہ من آیاتنا نشانیاں وچوں نشانیاں وکھاواں، مولوی پھر آکھن لگے کیونکہ من تبعیضیہ ہے لہٰذا اس سے ثابت ہو رہا ہے ساری نشانیاں نہیں ویکھیاں کچھ ویکھیاں، آسان ہوا دینے تسی یاد دیو سب کچھ ویکھیا کوئی شاید چھپی نہ، پھر رب تے فرما رہے ہیں من آیاتی نہ ساریاں نشانیاں نہیں، نشانیوں میں سے میں کیا صاحب قرآن دی محبت دل وچ رکھ کے پڑھنا، اعلی حضرت امام اہل سنت دا دامن پھڑ کے پڑھنا، پیر سیال دا غلام بن کے پڑھ، میرے علی دا نوکر بن کے پڑھ، تینوں عظمت نظر آئے، آ میں تینوں اعلی حضرت دا چھوٹا جیا خادم تینوں سمجھانا، اس اساتذہ تے تشریف فرما نے ایک طالب علم تینوں سمجھاندا ہے، من آیاتنا نشانیاں وچوں نشانیاں دکھائیاں، لنوریہو من آیاتنا، وجہ کی ہے اودیاں ساریاں نشانیاں وچوں ساریاں دا تعلق ویکھن نال نہیں، کچھ دا تعلق سنن نال ہے، کچھ دا تعلق سنن نال ہے، کچھ دا تعلق چکھن نال ہے، کچھ دا تعلق ویکھن نال ہے، ہن جڑی سنن والی جنت دی خوشبو
بوسوں گی جیڑی نشانی چکھن والی دودھ نوش فرمایا جیڑی نشانی سنن والی کلمہ دی آواز سنی رب فرماندا دیکھن والیاں سنن والیاں چکھن والیاں سنن والیاں ساریاں نشانیاں وچوں جیڑیاں دیکھن والیاں سن مصطفیٰ نو ساریاں دکھا دی جنہ دا تعلق ویکھن نال سی تا مین لایا انہ ہو السمیع البصیر بے شک اوہی سنن والا اوہی ویکھن والا ہن اس تو مراد خدا نو لے لے یا مصطفیٰ نو لے لے سنی منن والا سمجھ آ گئی نا گل دی ہن میرے مصطفیٰ کریم علیہ السلام دی معراج صفات دا جلوہ نہیں ذات دا جلوہ کیونکہ نبی ذات دا مظہر نے صفات دا مظہر نہیں اگر تسلی کرنی ہے نشر طیب نو پڑھ لے مولوی اشرف علی تھانوی نے بالکل قصر چھڈی نہیں جویں میرے مصطفیٰ کریم علیہ السلام دی معراج دا ذکر کیتا اور پھر میرے مصطفیٰ کریم علیہ السلام دی معراج تھانوی صاحب بھی لکھیا حضرت ام ہانی دے حوالے نال حتیم دے حوالے نال سینہ چاک کیتا گیا حضور علیہ السلام حضرت ام ہانی دے اجرے چرام فرمانے حضرت علی دی ہمشیرہ نے اور پھر ایک گل تھوڑے ذوق واسطے کر دیا پوری زندگی میرے نبی علیہ السلام دے لمبے سفر دو نے لمبے سفر مکہ تو مدینے والا تے معراج والا ویسے تو کئی سفر نے لیکن دو سفر لمبے حضور مودی سے عبدالی دے قدم چ بیٹھے ہو ذرا کچھ لے کے جاؤ دو سفر لمبے کیتے حضور علیہ السلام دوویں سفر پڑھ کے ویکھ لو حضور بسترا نال لے کے نہیں گئے اچھا نبی علیہ السلام بسترا نال لے کے ہجرت دی رات مولا علی نو دے گئے تے معراج دی رات مولا علی دی ہمشیرہ ام ہانی نو دے گئے حضور دسیا بسترے لے جانا میری سنت نہیں پیاریاں نو دے کے جانا میری سنت نبی علیہ الصلوۃ والسلام ہن اے معراج دا سفر شروع ہون لگا رب تعالیٰ نے فرمایا جبریل 70,000 فرشتے لے میکائیل 70,000 تو اسرافیل 70,000 تو اے ترے فرشتے 70,000 فرشتے تے ہر فرشتے دے ہاتھ وچ نورانی شمع اے بعض اوقات اسی مشل بردار جلوس ویندے نا او ہکے والا ہوے جا اوتے لگا ہوندا اودے چاگ ہوندی تے اگر او 100 وی ہو جائے تے پورا روڈ روشن ہو جائے تے ایتھے 70,000 ترواں دے زیرے کنٹرول تے ہر ایک دے ہاتھ وچ نورانی شمع ہے بتہائے مکہ وچ ٹھہرے تے جبریل نو آرڈر ہویا تو مصطفیٰ کریم علیہ السلام نو تیار کر اچھا پھر تسی یہ ویکھو ہن جبریل نو پتہ سی کہ موسیٰ علیہ السلام دیدار منگیا سی پورا چلا لایا پھر آ کے عرض کیتی مولا میں تینوں ویکھنا چاہنا تے پھر لن ترانی تے ایتھے جدو جبریل آئے نا تے حضور علیہ السلام چادر تان کے لیٹے آرام فرما رہے ہیں کمال ہو گئی جبریل سوچیا تے ہونا ادھر دیدار منگیا گیا تے جواب ملیا لن ترانی ایتھے منگیا نہیں ہے سوتے پین رب آدھا جگا کے لیا چلو ہون میں ذرا اندر دا چشتی میرا کہہ رہا کو پڑھ چشتیاں دا دربار ہے چشتی صاحب تشریف فرمانے کہ جبریل آکھدا آئے گا کہ تیرے انداز بتاتے ہیں کہ خالق کو تیرے اج رب دی ملاقات دا دینے تسی چادر تان کے ستے ہو مینو لگدا انج تیرے انداز بتاتے ہیں کہ خالق کو تیرے سب حسینوں میں پسند آئی ہے صورت تیری سب حسینوں میں پسند آئی ہے صورت تیری پاسے چلا لا کے کلیم اللہ دیدار منگیا جواب ملیا لن ترانی اتے منظری ہو لگدا انجے تیرے انداز بتاتے ہیں کہ خالق کو تیرے سب حسینوں میں پسند آئی ہے صورت تیری سونے والے سے کہا ساری خوش
خدائی تیری اللہ زندہ آباد زندہ آباد لبیک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جاگنے والے کو محروم میں تمنا رکھا سونے والے سے کہا اور پھر اعلی حضرت دے برادر اصغر مولانا حسن رضا خان علیہ الرحمہ آپ فرماندے اللہ اللہ شاہ کونین جلالت تیری فرش کیا عرش پہ جاری ہے حکومت تیری عرش کیا عرش پہ جاری ہے حکومت تیری اور مجمع حشر میں گھبرائی ہوئی پھرتی ہے ڈھونڈنے نکلی ہے مجرم کو شفاعت تیری ڈھونڈنے نکلی ہے مجرم کو شفاعت تیری اور پھر تو کچھ ایسا ہے کہ محشر کی مصیبت والے حشر دا میدان سورج سوا نیزے تے ہر کوئی پھڑیا جائے گا یاد رکھنا اللہ جلال وچ ہوئے گا سارے رشتے منہ پھیرن گے یوم یفر المرء من اخی و امی و ابی و صاحبتی و بنی اس دن اللہ جلال وچ ہوئے گا فرشتے بھی صفا وچ یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون کسے نو بولن بھی اجازت نہیں سارے فرشتے روح امین سمیت سب خاموش ہون گے اور کیا خوبصورت منظر ہوے گا جدو تاج دار ختم نبوت تاج شفاعت پا کے آن گے تو کچھ ایسا ہے کہ محشر کی مصیبت والے تو کچھ ایسا ہے کہ محشر کی مصیبت والے اپنا غم بھول گئے دیکھ کے صورت تیری فقتلو اور پھر اعلی حضرت دے برادر اصغر مکہ کی ارشاد فرما رہے کہ ہم نے مانا کہ گناہوں کی نہیں حد لیکن ہم نے مانا کہ گناہوں کی نہیں حد لیکن تو حسن ان کا ہے تو حسن ان کا ہے تو تیری ہے جنت تیری توجہ کرنا جبریل آئے آقا چادر تان کے آرام فرمان آکے جبریل امی ویکھیا ایتھے آرام فرمان جدو میرے نبی نو بیدار کیتا سرکار چشمان رحمت کھولیاں جبریل نو ویکھیا آن والیا کیویں آیا عرض کیتی اللہ دا سلام اور پیغام پیغام کیے جبریل دسیا ان اللہ اشتا کا لکائی کا یا رسول اللہ اللہ ملاقات دا مشتاق
ਸੋਹਣਿਆਂ ਤਿਆਰੀ ਕਰੋ, ਅੱਜ ਮੁਲਾਕਾਤ ਦੀ ਰਾਤ। ਆਕਾ ਕਰੀਮ ਫਰਮਾਂਦੇ, ਮੈਨੂੰ ਹਕੀਮ ਤੇ ਲਿਜਾਇਆ ਗਿਆ, ਮੇਰਾ ਸੀਨਾ ਚਾਕ ਕੀਤਾ ਗਿਆ, ਵਿੱਚੋਂ ਦਿਲ ਕੱਢਿਆ ਗਿਆ, ਉਹਨੂੰ ਜ਼ਮਜ਼ਮ ਨਾਲ ਧੋਤਾ ਗਿਆ, ਨੂਰੋ ਹਕਮਤ ਦੇ ਨਾਲ ਭਰ ਕੇ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਰੱਖ ਕੇ ਫਿਰ ਸੀ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਮੈਂ ਆਪਣੇ ਸਿਰ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵੇਖ ਰਿਹਾ ਸਾਂ। ਹੁਣ ਕੱਢੋ ਜਿਨ੍ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬਾਈਪਾਸ ਹੋਏ, ਮੈਨੂੰ ਦੱਸਣ ਦਿਲ ਕਿਵੇਂ ਕੱਢਿਆ ਗਿਆ। ਆਖਣਗੇ ਹਮ ਤੋ ਹੋਸ਼ ਮੇਂ ਹੀ ਨਹੀਂ ਥੇ, ਲੱਖਾਂ ਰੁਪਏ ਲੈ ਗਿਆ ਜਿਸ ਬੇਹੋਸ਼ ਕੀਤਾ ਸੀ, ਉਸ ਪੈਸੇ ਲੈ ਹੀ ਇਸ ਤੋਂ ਦੌਰਾਨੇ ਆਪਰੇਸ਼ਨ, ਇਹਨੂੰ ਹੋਸ਼ ਨਾ ਆਏ। ਆਪਰੇਟ ਤੋਂ ਬਾਅਦ 8-10 ਘੰਟੇ ਹੋਸ਼ ਨਹੀਂ ਆਉਂਦੀ। ਮੈਂ ਆਖਿਆ ਮੌਲਵੀ ਹੁਣ ਦੱਸ, ਬੜਾ ਰੌਲਾ ਪਾਇਆ ਸੀ, ਅਗਰ ਨਬੀ ਨੂਰ ਹੋਤੇ ਉਹਦ ਮੇਂ ਖੂਨ ਕਿਉਂ ਆਇਆ ਥਾ। ਮੈਂ ਆਖਿਆ ਤੂੰ ਮੈਨੂੰ ਦੱਸ, ਅਗਰ ਨਬੀ ਬਸ਼ਰ ਹੋਤੇ ਮੇਰਾਜ ਕੀ ਰਾਤ ਖੂਨ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਇਆ। ਅਗਰ ਮਾਜ ਬਸ਼ਰ ਸਨ, ਅਸੀਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਬਸ਼ਰੀਅਤ ਦੇ ਵੀ ਕਾਇਲ, ਨੂਰਾਨੀਅਤ ਦੇ ਵੀ ਕਾਇਲ, ਤੇ ਹਕੀਕਤ ਕੀ ਹੈ ਇਹ ਤੇ ਸਦੀਕ ਨੂੰ ਵੀ ਨਹੀਂ ਪਤਾ। ਹਕੀਕਤ ਕੋਈ ਨਹੀਂ ਜਾਣਦਾ। ਹਫੀਜ਼ ਜਲੰਧਰੀ ਉਹ ਆਦਾ, ਮੁਹੰਮਦ ਸਿਰੇ ਕੁਦਰਤ ਹੈ ਕੋਈ ਯੇ ਰਾਜ਼ ਕਿਆ ਜਾਣੇ, ਮੁਹੰਮਦ ਸਿਰੇ ਕੁਦਰਤ ਹੈ ਕੋਈ ਯੇ ਰਾਜ਼ ਕਿਆ ਜਾਣੇ, ਸ਼ਰੀਅਤ ਮੇਂ ਤੋ ਬੰਦਾ ਹਕੀਕਤ ਮੈਂ ਖੁਦਾ ਜਾਣੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਸਿਰਫ ਉਹ ਦੀ ਜੰਗ ਪੜੀ ਆ ਕਿ ਆਪ ਨੂੰ ਜ਼ਖਮ ਆਇਆ ਤੇ ਖੂਨ ਚੱਲਿਆ, ਸਿਰਫ ਤਾਇਫ ਦਾ ਮੈਦਾਨ ਪੜੀ ਪੱਥਰ ਲੱਗੇ ਤੇ ਖੂਨ ਚੱਲਿਆ, ਹਜ਼ੂਰ ਲਈ ਇਸਲਾਮ ਦਾ ਸੀਨਾ ਚਾਕ ਕੀਤਾ ਗਿਆ ਖੂਨ ਨਹੀਂ ਆਇਆ। ਹੁਣ ਦੱਸ ਕੀ ਸਮਝ, ਤੇਰੀ ਸਮਝ ਵਿੱਚ ਕੀ ਆਇਆ? ਮੇਰਾਜ ਤਿੰਨ ਹਿੱਸੇ ਨੇ ਨਾ, ਮਸਜਿਦ ਹਰਾਮ ਤੋਂ ਮਸਜਿਦ ਅਕਸਾ, ਫਿਰ ਉੱਥੋਂ ਆਸਮਾਨ ਦੀ ਬੁਲੰਦੀ, ਫਿਰ ਅੱਗੋਂ ਲਾ ਮਕਾਨ ਦੀ ਬੁਲੰਦੀ। ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਨਿਜ਼ਾਮੁਦੀਨ ਮਹਬੂਬ ਇਲਾਹੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜਿਹੜਾ ਮਸਜਿਦ ਹਰਾਮ ਤੋਂ ਮਸਜਿਦ ਅਕਸਾ ਤੱਕ ਦਾ ਸਫ਼ਰ ਹੈ, ਇਹ ਅਬਦੀਅਤ ਦਾ ਸਫ਼ਰ ਹੈ, ਬਸ਼ਰੀਅਤ ਦਾ ਸਫ਼ਰ ਹੈ, ਤੇ ਫਿਰ ਜਿਹੜਾ ਅੱਗੋਂ ਆਸਮਾਨ ਦੀ ਬੁਲੰਦੀਆਂ ਵਾਲਾ ਸਫ਼ਰ ਹੈ ਇਹ ਨੂਰਾਨੀਅਤ ਦਾ ਸਫ਼ਰ ਹੈ, ਤੇ ਜਿੱਥੇ ਜਬਰੀਲ ਨੂਰੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਵੀ ਰੁਕ ਜਾਏ, ਜਿਹੜਾ ਅੱਗੋਂ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦਾ ਉਹ ਹਕੀਕਤ ਮੁਹੰਮਦੀਅਤ ਦਾ ਸਫ਼ਰ, ਉਹ ਹਕੀਕਤ ਯਾ ਖੁਦਾ ਜਾਣਦਾ ਯਾ ਮੁਸਤਫਾ ਆਪ ਜਾਣਦਾ। ਕਿ ਹਕੀਕਤ ਮੁਸਤਫਾ ਕੀ ਹੈ, ਖੁਦਾ ਕੀ ਅਜ਼ਮਤ ਕਿਆ ਹੈ, ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਜਾਣੇ, ਮਕਾਮ ਮੁਸਤਫਾ ਕਿਆ ਹੈ, ਮੁਹੰਮਦ ਕਾ ਖੁਦਾ ਜਾਣੇ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਹੁਣ ਜਬਰੀਲ ਅਮੀਨ ਹਤੀਮ ਤੇ ਲਿਜਾਇਆ ਗਿਆ। ਅੱਛਾ ਫਿਰ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਜਦੋਂ ਤਿਆਰ ਹੋਏ ਨਾ ਸ਼ਬੇ ਅਸਰਾ ਦੇ ਦੂਲਾ, ਕੈਸਾ ਮੰਜ਼ਰ ਹੋਏਗਾ। ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਸੂਰਜ ਦੀ ਰੋਸ਼ਨੀ, ਚੰਦ ਤਾਰਿਆਂ ਦੀ ਚਮਕ ਦਮਕ ਤੇਜ਼ ਕਰ ਦਿਓ, ਜਨਤਾ ਨੂੰ ਮਜ਼ੀਦ ਆਰਾਸਤਾ ਕਰੋ, ਹਰ ਪਾਸੇ ਨੂਰ ਹੀ ਨੂਰ ਹੋਵੇ। ਗੱਲ ਕੀ ਹੈ, ਨੂਰੀ ਮਹਿਫਿਲ ਪੇ ਚਾਦਰ ਤਨੀ ਨੂਰ ਕੀ ਨੂਰ ਫੈਲਾ ਹੁਆ, ਆਜ ਕੀ ਰਾਤ ਹੈ। ਅੱਛਾ ਹਰ ਬੰਦਾ ਆਖੇਗਾ ਆਜ ਕੀ ਰਾਤ ਹੈ, ਪੂਰਾ ਸ਼ੇਰ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਤੇ ਮੈਂ ਚੁੱਪ ਕਰਨੀ ਤੇ ਤੂੰ ਆਖਣਾ ਆਜ ਕੀ ਰਾਤ, ਤੇ ਹੈ ਵੀ ਆਜ ਦੀ ਰਾਤ। ਨੂਰੀ ਮਹਿਫਿਲ ਪੇ ਚਾਦਰ ਤਨੀ ਨੂਰ ਕੀ ਨੂਰ ਫੈਲਾ ਹੁਆ, ਨੂਰ ਫੈਲਾ ਹੁਆ, ਚਾਂਦਨੀ ਮੇਂ ਹੈ ਡੂਬੇ ਹੁਏ ਦੋ ਜਹਾਂ, ਕੌਣ ਜਲਵਾ ਨੁਮਾ, ਜਲਵਾ ਨੁਮਾਜ ਕੀ ਰਾਤ ਹੈ, ਕੌਣ ਜਲਵਾ ਨੁਮਾ, ਔਰ ਤੂਰ ਪਰ ਤੂਰ ਪਰ ਰਿਫਾ ਕੇ ਲਾ ਮਕਾਨੀ ਕਹਾ, ਲੰਤਰਾਨੀ ਕਹਾ ਮਲ ਰਾਨੀ ਕਹਾ, ਜਿਸ ਦਾ ਸਾਇਆ ਸਾਇਆ ਨਾ ਹੋ ਉਸੇ
کسانی کہاں اس کا ایک معجزہ آج کی رات ہے اس کا ایک معجزہ اس کا ایک معجزہ ہن میرے آقا نو دولہا بنایا گیا آقا دی سواری براق بجلیاں چمک رہی سن ہر پاسے نور ہی نور تے میرا نبی برکت نہیں براق تے سوار حضرت قبلہ صاحب زادہ صاحب نور المجتبی چشتی صاحب تشریف فرما نے اے یقینی طور سے بخوبی میرے تو زیادہ واقف نے حضرت ابو النور مولانا محمد بشیر کوٹلی لوہارا والے رحمت اللہ علیہ آپ نے کسی پوچھا نا کہ براق دی تعریف کی ہے فرما برق بجلی تے براق بجلی دا پیو برق براق براق برق دی جان او سواری براق 40,000 سال جڑا جنت وچ پلیا اچھا پھر تسی علماء کو سنیا گا کمزور تے لاغر سی جڑا جنت وچ پلیا کمزور تے لاغر کیوں سی جدو جبریل حضور علیہ السلام دی سواری واسطے تلاش کر رہے ہیں ہزارہ براق کھڑے ایک کمزور لاغر کونے چ لگ کے رو رہا ہے جبریل کول جا کے پوچھا تو کیوں رو رہے ہیں اس کا خوبصورت نہیں 40,000 سال تو محمد کریم علیہ السلام دی معراج دا ذکر سندا آ رہے ہیں کہ براق سواری بنے گا اس دن تو لے کے ہن تک نہ کھان نو کوئی دل ہی نہیں کردا کہ یار کدو آئے گا میں تے انتظار وچ ساں تن تندور ہڈاں دا بال اساں ہاواں نال تپایا کپ کپ بھوکیاں اساں پیڑے کیتے اتوں عشق پلے تھن لایا تن دی ہانڈی تے من دا سالن اتو لون صبر دا پایا غلام فریدا میں تا ساری تیری تینو اجے اعتبار نہیں آ اللہ میں انتظار وچ ساں کہ کاش او دن آئے او لمحہ تاں میں سونے دا دیدار کراں میں تے رواں پیا ویکھنا نہیں آیا میرا دل پر ماہی میں بولنا جھوٹے آقا تو جھوٹا تیرے بولنے جھوٹے تینو تاڑی مار اڈاوا جے کدی پکی خبر لے آویں تینو کٹ کٹ چوریاں پاوا آ سردار کرا جا دیدا کتھے روندی نہ مر جاوا وجہ اے وے کاش میرے تے شباب ہوندا میرے تے حسن ہوندا میں بھی نکھریا ہوندا نبیاں دے سردار دی سواری بندا آواز قدرت آئی اے جبریل اینوں آکھ جدی سواری تو لین آیا نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھدا سونا ویکھن تے آوے دل ویکھدا اسے نو تیار کر جا
جبریل ہاتھ رکھیا جدو پیغام ملیا خوشخبری ملی اچھلیا براک کہ میرا مصطفیٰ کریم دی سواریاں وچ نہ آ گیا میرے نبی دی سواری واسطے اوہی براک تیار کیتا اُدے تے حسن آیا اُدا شباب لوٹیا میرے آقا کریم واسطے جتھے اُدی نظر دی انتہا اُتھے اُدا قدم بجلی دی رفتار والا جانور اتنی سپیڈ جتھے نظر مکے اتھے قدم رکھے ہن میرے نبی اُدے تے سوار ہون لگے ہن بندہ موٹر سائیکل تے ہووے حد نگاہ دا معاملہ ہور کار تے ہووے حد نگاہ دا معاملہ ہور ٹرین تے ہووے حد نگاہ دا معاملہ ہور جہاز تے ہووے حد نگاہ دا معاملہ ہور میرا نبی پورا تے سوار اتنی تیزی وچ براق پیا چلدا ایک لمحے بھی جڑا سفر طے کرے جتھے نظر دی انتہا اتھے اُدا قدم اتنی تیزی دے باوجود میرے آقا فرمایا مررت بقبری موسیٰ وہو قائم یصلی فی قبری میں ویکھیا موسیٰ اپنی قبر وچ کھلو کے صلات پہ پڑھدے سن اللہ مسلم دی حدیث کسی مولوی نوکرے دے تے تبصرہ کر مررت بھی قبری موسیٰ وہو قائم یصلی فی قبری میں صلات دا ترجمہ نہیں کیتا میں یہ کہا کہ موسیٰ علیہ السلام قبر وچ کھڑے ہو کے صلات پڑھ رہے سن صلات دے کئی معنی درود بھی ہے سلام بھی ہے نماز بھی ہے اسی چشتی ہیں نا اسی یہاں ذرا ذوق کالے تے کھڑ کے بج کے آلے ہیں ذرا ایک بار یا کوچی وانا سبحان اللہ میں نے یہ دسو کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام جانا سی معراج تے جانا سی مسجد اقصا ویسے ایک حکمت بھی لکھی گئی کہ مسجد اقصا وایا کیوں رکھیا گیا کہ مسجد اقصا دے ستون دروازے پلر انہاں بول کے آکھیا مولا سارے نبیاں دا دیدار کرائے جدے صدقے کائنات بنی او وی وکھا چھا رب نے پھر وایا یہ رکھیا تے پھر حضور موسیٰ علیہ السلام دی قبر تے کیوں گئے میرا سوال ہے حضور علیہ السلام موسیٰ علیہ السلام دے مزار تے کیوں گئے اگر مولوی جواب دے گا نہیں نہیں خود نہیں گیا اللہ لے کے گیا تھا میں کہا چل پھر تے دلیل اور پختہ ہو گئی مطلب ہے تو کہنا حضور نہیں گیا پھر اللہ لے کے گیا پھر ماننا قبرہ تے جانا نبی دی سنت ہے لے جانا خدا دی سنت ہے فتوے کی درجے قبروں پہ جانا بدعت ہے میرے والد صاحب رحمت اللہ علیہ فرماندے کہ یاد ہے قبراں تے جانا شرک ہے تے جنہاں دا اُتے جانا شرک ہے وچ کیویں جان گے ہن میرے نبی علیہ السلام فرما رہے ہیں کہ میں قبر موسیٰ کو لو گزریا پھر ایک اور گل حضور علیہ السلام جا بھی پہلی واری رہے ہیں سمجھ آ رہی میری گل تشریف بھی پہلی واری لی جا رہے ہیں تے حضور علیہ السلام نو کیویں پتہ لگا ہے قبر موسیٰ ہے اُتے تختی بھی کوئی نہیں لگی اچھا تسی یہ دسو بندے ماشاءاللہ تسی سیانے ہو میں نو یہ دسو کہ او دو قبراں تے مٹی نہیں سی پائی جاندی پائی جاندی سی تے پھر تھلے ویکھ کیویں لیا اچھا اے وی ویکھ پتہ نہیں مولوی کیڑی کد لئی پھردا جدا دا نبی کو دیوار پیچھے کا پتہ نہیں پتہ نہیں وہ دیوار دیوارے چین ہے یا کیڑی دیوار ہے نبی پاک فرما رہے میں موسیٰ علیہ السلام کو قبر دے بیچ ویکھیا اے بھی ویکھیا موسیٰ نے اے بھی ویکھیا کر کی رہے پھر مننا پوے گا نا حضور محدث عبدالوی دے مزار تے آنا لے ہو جیڑا نبی قبر تو باہر قبر دے اندر ویکھ سکدا آج قبر دے اندروں باہر نہیں ویکھ سکدا اور موسیٰ علیہ السلام کو پہچان بھی لیا یہ بھی پتہ لگ گیا کر کی رہن
اچھا میں ترجمہ یوسلی دا نہیں کیتا اس تو نہیں کیتا کیونکہ میں جڑا میرے ذاتی سوچ ہے اختلاف کیتا جا سکتا ہے میں سمجھنا کہ نماز نہیں شاید صلات پڑھ رہے درود پڑھ رہے سلام پڑھ رہے او دی وجہ میرے جو سمجھ ہی چاندی ہے او اے وے ویسے علماء نے لکھے ابھی ہے کہ ممکن ہے آپ سلام پڑھ رہے سن کیونکہ نماز تے فرض ہی نہیں سی جڑی وہ قبر وچ پڑھ رہے سن تے پھر صحابہ کرام نماز فرض پڑھ رہے ہون تے میرے نبی حجرے دا پردہ چکن تے انہاں دی نمازاں دی کی کیفیت جڑے روز ویکھدے سن تے جنہیں پہلی بار ویکھنا سی انہوں پتہ بھی سی حضور آ رہے ہیں انہاں نماز نہیں لینی سی انہاں نماز نہیں لینی سی نہ مینوں تے انج لگدا جدوں آقا دی سواری گزری ہوے گی موسیٰ علیہ السلام نو خبر ہوئی ہونی سرور انبیاء دی سواری جاری انہاں کھلو کے آقا مدینے کے والی سلام علیکم سارے مل کے دو باری آکھو مدینے کے والی سلام دی رات ہوے محدث عبدالوی دی درگاہ ہوے تے اسی انج پڑھیے انج نہیں انج بارے تو باہر ہے ذرا اونچا پڑھو سارے رل کے مدینے کے والی سلام علیکم مدینے کے اور رسولوں سے علی سلام علیکم رسولوں سے میرے آقا کریم دی سواری براب اتنی تیزی وچ جا رہی جناب موسیٰ نو پہچان لیا بلکہ جدو بتائے مکہ وچ آئے پیچھے میں گل کر رہا سا ہر فرشتے دے ہاتھ وچ نورانی شمع ستر ستر ہزار فرشتہ جبریلوں میں کائن دے زیر کنٹرول جبریل دے زیر کنٹرول ہر ایک دے ہاتھ وچ کندیل آقا دی سواری آئی اور انداز کی سی سرور انبیاء کی سواری چلی وہ سواری سوئے ذات باری چلی میرے نبی علیہ السلام دی سواری جانا تے رب دی بارگاہ سی نا پہلے بتائے مکہ وچ جتھے فرشتے کندیلہ لے کے کھڑے جدو نبی علیہ السلام تشریف لے آئے نا اہل عشق علماء فرمان دین کہ جدو حضور علیہ السلام تشریف لے آئے تے آقا کریم علیہ السلام دے چہرے چ ایک نور دی لائٹ نکلی نا او 210,000 مشالہ ماند پی گئی او روشنیاں ماند پی گئیاں روشنیاں شرما گئیاں تے جبریل و میکائیل اللہ دی بارگاہ چرس کر دین مولا اے مصطفیٰ کریم علیہ السلام دے چہرے دی جھلک نال یہ ساریاں روشنیاں ماند پی گئیاں آواز قدرت آئی یار دے حجابات وچوں 70,000 حجابات نے مصطفیٰ کریم علیہ السلام دے حسن دے اگے 70,000 پردے حائل نے رب فرمایا حالی تے میں ایک چکے ہیں اجے تے ایک پردہ چکیا میرے بریلی دے امام فرماندے کہ بجھ گئی جس کے آگے سبھی مشعلے بجھ گئی جس کے آگے سبھی مشعلے شمع وہ لے کر آیا ہمارا ہمارا نبی گج بج کے آکے فخر نال آکے شمع وہ لے کر آیا ہمارا شمع وہ لے کر آیا ہمارا اور بزم آخر کا شمع فروز ہوا نور اول کا جلوہ
سب سے اولا ہو ہمارا نبی سب سے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام قبر موسیٰ تو گزرے مسجد اقصی گئے مسجد اقصی تشریف لے گئے اوتھے کی ویکھیا 1,24,000 کم و بیش انبیاء رسول میرے نبی دے استقبال واسطے ہر نبی ہر رسول دو رویا صفا بنیاں حضور تشریف لے گئے السلام علیک یا اول السلام علیک یا آخر ابو البشر آدم علیہ السلام خلیل علیہ السلام زبی علیہ السلام نجی علیہ السلام صفی علیہ السلام کلیم اللہ روح اللہ سارے کھڑے 1,24,000 کم و بیش حضور علیہ السلام تشریف لے آئے موسیٰ علیہ السلام سلام عرض کی تھی اللہ دی قسم حضور حیران نہیں ہوئے کہ ہن تن میں قبر چ ویکھیا ایتھے کیویں اپڑ گیا نبی علیہ السلام نے نہیں فرمایا یہ تو حاضر و ناظر ہن تے قبر اچ سیں تے اوتھے سیں تے ایتھے کون ہے ایتھے وچ اوتھے کون نہ ہن کوئی اے آکھے کہ موسیٰ پہلے کیویں آ گئے شان تے حضور دی اچھی ہے موسیٰ پہلے پہنچ گیا حضور بعد وچ آئے اے وی سن لو میرے نبی آئے نے براق تے سواری ہوندی ہے اعزاز واسطے موسیٰ نو پہلے اپڑا کے رب دسیا کہ نبوت دی طاقت زیادہ ہے نہیں تے میرا نبی کسی براق دا محتاج نہیں اسی واسطے نبی گئے براق تے سن آئے شان نبوت نال سن سمجھ آ گئی نا گل ہن میرے مصطفیٰ کریم علیہ السلام 1,24,000 انبیاء رسول اچھا سوائے عیسیٰ علیہ السلام دے باقی سارے انبیاء کتھوں آئے سن مزارات وچ تھوڑا جا ترکڑے ہو کے مزارات وچ کلو نفس ذائقت الموت والا قانون قدرت سارے تے پورا ہو چکیا سی سارے مزارات وچ سن عیسیٰ آسمان دی بلندیاں تے سن او اتھوں تشریف لے آئے تے باقی مزارات بھی چوٹ کے آ گئے کیوں آئے اچھا کوئی آکھے بھائی معاذ اللہ مردہ سن تے پھر جدو نماز ہوئی تے مردہ نماز ہوئے نا مردے دی تے مردہ اگے ہوندا امام پیچھے ہوندا تے زندہ ہوئے نا پھر امام اگے ہوندا تے زندہ پیچھے ہوندے تے 1,24,000 پیچھے کھلوتے سن اے ثبوت سارے زندہ نا تے پھر اے سارے آئے مزارات بھی چوٹ کے تے آئے کیوں حضور دے دیدار واسطے تے پھر مننا پوے گا جی دے دیدار واسطے 1,24,000 زندہ ہو کے تشریف لے آ سکدے ن او مصطفیٰ تشریف نہیں لے آ سکدے جنہاں دی وجہ تو 1,25,000 نوں رب زندہ کر کے پھر مسجد بھیج گیا مسجد اقصی سارے پہنچ گئے اور استقبال واسطے کھڑے تے پھر نماز دا وقت آ گیا ہن لمبی بحث نہیں میں کرنی مختصر نماز دا وقت ہوئے ہن نماز دا وقت آ جائے پورے مجمع چ امامت دے حقدار قبلہ صاحبزادہ نور المجتبیٰ چشتی صاحب نے کیونکہ اصول ہی ہے کہ جڑا سب تو وڈا عالم ہوئے نماز دا وقت ہوئے نماز وہ پڑھائے تے جے علم وچ برابر ہون تے پھر ویکھیا جائے بزرگی دے اعتبار نال وڈا کون نسب دے اعتبار نال اعلیٰ کون ہے ہر اعتبار نال اعلیٰ امام ہوئے گا تے ہن خیال کریں جد الانبیاء ابراہیم خلیل اللہ پیچھے کھڑے بشریت دے باپ آدم پیچھے کھڑے سونیا دا شہنشاہ یوسف پیچھے کھڑا ہے ذبیح اللہ اسماعیل پیچھے کھڑے نو نجی اللہ پیچھے کھڑے بن باپ دے عیسیٰ پیدا ہوئے کلمۃ اللہ پیچھے کھڑے اور داؤد اللہ دا کلام پڑھن تے سمندراں دیاں لہراں رک جان دریاواں دی روانی کھلو جائے پرندیاں دی اڈاری رک جائے او داؤد پیچھے کھڑے سارے انتظار وچ امام کس بننا جبریل بازو تو پکڑیا میرے نبی نو مصلی امامت تے کھڑا کیتا کسے نہیں آکھیا امامت کا حقدار تو میں تھا سارے مان لیا کیونکہ جبریل کھڑا کر رہے ہیں امامت کے حقدار مصطفیٰ ہے تے پھر مننا پوے گا جنہوں جبریل مصلے چاڑے اُدھی امامت کا انکار کوئی نہیں کر سکتا تے صدیق دے ہوئے جنہوں مصطفیٰ آپ مصلے چاڑے ہیں اللہ اکبر یا رسول اللہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیر حق کیا
صدیق نو حضور آپ فرمایا سی مروا ابا بکر فلیصلی بالناس، ابو بکر لوگاں نو نماز پڑھا، من نہ جنوں مصلی دا مالک آپ مصلی دا وارث بنائے، جناب ابو بکر صدیق، تاہم امامت کروائی، سارے نبیاں میرے مصطفیٰ کریم علیہ السلام دے پیچھے نماز پڑھے۔ ہن جڑیاں اوتھے گلاں ہوئیاں جڑے خطبات ہوئے چھیڑ دیاں تے گل ہور لمبی ہو جائے۔ مختصر آسمانہ دی سیر، سدرۃ المنتہی، جنت دا معائنہ، دوزخ دا معائنہ، میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام سدرہ کول پہنچے تے جبریل اوتھے رکیا، فرمایا جبریل کتھوں تک؟ آکھے بس سونے آنے اتھوں تک، اگے نہیں۔ کیوں نہیں؟ کیونکہ اے میری باؤنڈری، اے حد ہے، اس تو اگے میں نہیں جا سکتا۔ توجہ کرنا، اس تو اگے میں، اے ٹریا کتھوں سی؟ حضور علیہ السلام نال مکے تو، مکے تو اقصا تک، اقصا تو پہلا آسمان، دوسرا، تیسرا، چوتھا، پنجواں، چھواں، ساتواں، ہر جگہ تے نال رہے، سدرہ تے رک گیا۔ سدرہ والے موڑ تے آ کے آدھا سونے، بس ایک اوئے جڑا مکے تو مسجد اقصا تے پھر سدرہ تک گیا، ایک اوئے جڑا ہجرت دی رات مکے تو غار ثور تک گیا، تے غار ثور تو موڑ تک نہیں توڑ تک گیا۔ توڑ تک، کتھوں تک بولو؟ تے کتھوں توڑ تک؟ جبریل سدرہ تے رک گیا، صدیق آ کے سونے توڑ تک، ابو بکر کتھوں تک؟ آ کے سونے جتھے تساں جانا اتھے میں آنا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام غار وال آئے، صدیق پہلے، تے پھر صفائی کیتی، نبی بعد ہی داخل ہوئے، تے حضور فرمایا لے پھر ٹھیک ہے، توڑ دیا ساتھیا، تو غار وچ میرا انتظار کیتا، میں مزار وچ تیرا انتظار کیتا۔ میرے نبی علیہ السلام نے فرمایا میرے دو وزیر آسمان تھے، دو وزیر زمین تھے، آسمان والے جبریل و میکائیل، زمین والے ابو بکر و عمر، تھکتے نہیں گئے؟ میں تقریر ہونی شروع کرنے لگا، ایک بار آنکھوں محبت نال سارے سبحان اللہ، توجہ ہے نا، دو وزیر زمین تے دو وزیر، اچھا زمین والے وزیر ابو بکر و عمر، اگر جناب عمر دی گل کراں تے نبی علیہ السلام نے جبریل نو فرمایا میں نو عمر دی شان سنا، عرض کیتی آقا کیڑی؟ فرمایا کیڑی تو کی مراد؟ عرض کیتی سنیا زمین والی یا آسمان والی؟ نبی علیہ السلام نے فرمایا زمین والی تے اسی سن دے رہنے ہاں، تے پتہ وی ہے، تے بیان وی کیتی سرکار حضرت عمر دی شان خود بیان فرماندے سن، تے فرمایا تو آسمان والی سنا۔ جبریل نے عرض کیتی آقا ٹائم بڑا چاہیے، فرمایا کنے گھنٹے؟ عرض کیتی آقا گھنٹے نہیں، مینوں سال چاہیے، فرمایا کنے؟ عرض کیتی جنی دیر نو اپنی قوم ٹھہرے۔ کنا عرصہ؟ 950 سال۔ 950 سال چاہیے آسمان والی شان بیان کرن دے، جتھے عمر رہن دے ہی نہیں صرف ذکر پہنچیا، اتھو دی شان 950 سال لگن بیان ہون تے، جتھے عمر رہن دا سی، جتھے عمر رہن دے سن، پھر اتھو دی شان دا کی مقام ہوئے گا۔ ہون اے میرے نبی دا ایک وزیر، اے میرے نبی دا ایک وزیر، دوجا وزیر ابو بکر ہے، ابو بکر دی شان عمر تو اچھی، میرے نبی فرما عمر دی ساری عمر ایک پاس، ابو بکر دی غار والی رات دی نیکی ایک پاس، ادھر دو وزیر آسمان آلے جبریل و میکائیل، میکائیل دا کام رزق مننا، کسی دیوار دا پابند نہیں، حضرت مولا کائنات نے کسی پوچھا نا رزق دی کنیا قسمت، آپ نے فرمایا دو، کیڑی کیڑی؟ فرمایا مقصود اور مقسوم، مقصود او رزق ہے جدے پیچھے جانا ہے، مزدوری کرنی، محنت کرنی، کام کرنا تے پھر لبنا ہے، تے مقسوم او اے بھاویں گھر بہ رب تیرے تک اپڑا دے گا، ٹھیک ہو گیا؟ تے او سائل نے پوچھیا اچھا مقسوم آپے اپڑ جاندا تے پھر اے دسو تے دروازے بند ہون، بندہ باہر ہی نہ نکلے، گھر نو بند کر دے تے رزق کیویں آئے گا؟ فرمایا جے موت دا پیغام آ جائے تے اسرائیل کتھوں آئے گا؟ انہیں آکھا جی اسرائیل تے بوئے باریاں دا پابند نہیں، فرمایا جے اسرائیل بوئے باری دا پابند نہیں تے میکائیل بھی کسی بوئے باری دا پابند نہیں۔ اے میکائیل میرے نبی دا ایک وزیر ہے، تے دوجا وزیر جبریل ہے،
ਇਹਦੀ ਪਾਵਰ ਇਹ ਵੇ ਕਿ ਇਸ ਇਬਰਾਹੀਮ ਅਲੀ ਇਸਲਾਮ ਇਸਮਾਈਲ ਅਲੀ ਇਸਲਾਮ ਦੇ ਗਲੇ ਤੇ ਛੁਰੀ ਰੱਖ ਦਿੱਤੀ, ਉਦੋਂ ਰੱਬ ਆਖਿਆ ਜੰਨਤ ਚ ਦੁੰਬਾ ਲੈ। ਇਧਰੋਂ ਛੁਰੀ ਚੱਲਣ ਲੱਗੀ, ਸਪੀਡ ਵੇਖੋ ਜਬਰੀਲ ਦੀ, ਜੰਨਤ ਚੋਂ ਦੁੰਬਾ ਲੈ, ਖਲੀਲ ਦਾ ਹੱਥ ਨਹੀਂ ਫੜਨਾ, ਛੁਰੀ ਚਲਾਉਂਦਾ ਰਹੇ, ਦੁੰਬਾ ਲੈ ਕੇ ਖਲੀਲ ਦੇ ਕੋਲ ਪਹੁੰਚੋ, ਇਸਮਾਈਲ ਨੂੰ ਕੱਢੋ, ਦੁੰਬਾ ਥੱਲੇ ਰੱਖ। ਮੈਂ ਸਿਰਫ ਇੰਨੀ ਗੱਲ ਕਰਨੀ, ਮਨਾ ਦਈ ਨਾ ਹੂੰ ਅਈਆ ਇਬਰਾਹੀਮ ਕਦ ਸਦਕਤ ਰੂਯਾ, ਇਹਨਾਂ ਲਮਹਾਤ ਵਿੱਚ ਹੀ ਇਹ ਸਾਰਾ ਕੰਮ ਕਰਨੇ। ਤੇ ਜਬਰੀਲ ਨੇ ਕੀਤਾ, ਇਹ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਇੱਕ ਵਜ਼ੀਰ ਆ, ਇੱਕ ਲਮਹੇ ਵਿੱਚ ਜੰਨਤ ਜਾਏ, ਇੱਕ ਲਮਹੇ ਵਿੱਚ ਦੁੰਬਾ ਲਵੇ, ਇੱਕ ਲਮਹੇ ਵਿੱਚ ਇਸਮਾਈਲ ਨੂੰ ਕੱਢ ਲੇ ਤੇ ਦੁੰਬਾ ਰੱਖ ਦੇ, ਇਹ ਉਹ ਵਜ਼ੀਰ ਹੈ ਜਿਹੜਾ ਆਸਮਾਨਾਂ ਦਾ। ਹੁਣ ਸੋਚ ਜਿਸ ਨਬੀ ਦੇ ਵਜ਼ੀਰ ਦੀ ਐਡੀ ਸਪੀਡ ਹੈ, ਉਸ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਦੀ ਕਿਤਨੀ ਸਪੀਡ ਹੈ। ਸਮਝ ਆ ਗਈ ਗੱਲ? ਅੱਜ ਲੋਕ ਇਸ ਚੱਕਰ ਵਿੱਚ ਨਹੀਂ ਜੀ, ਅਕਲ ਨਹੀਂ ਮੰਨਦੀ, ਇਤਨੀ ਜਲਦੀ, ਇਤਨੀ ਸਪੀਡ ਔਰ ਇਤਨੇ ਲਮਹਾਤ ਔਰ ਇਤਨਾ ਵਕਤ ਲੱਗਤਾ ਹੈ ਮਸਜਿਦ ਅਕਸਰ ਤੱਕ ਕਾ, ਤੋ ਫਿਰ ਲਾਮਕਾਂ ਕੀ ਬੁਲੰਦੀਆਂ, ਅਕਲ ਨਹੀਂ ਮੰਨਦੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਘੜੀ ਚੋਂ ਸੈਲ ਕੱਢ, ਇੱਥੇ ਰੁਕੇਗੀ, 10 ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਪਾ 11:05 ਤੋਂ ਹੀ ਚੱਲੇਗੀ। ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਪੁੱਛਾਂ ਰੁਕੀ ਕਿਉਂ ਤੇ ਚੱਲੀ ਕਿਉਂ, ਤੂੰ ਆਖੇਂਗਾ ਸੈਲ ਕੱਢ ਲਿਆ ਸੀ ਤੇ ਰੁਕ ਗਈ, ਪਾ ਦਿੱਤਾ ਤੇ ਚੱਲ ਗਈ। ਮੈਂ ਪੁੱਛਾਂਗਾ ਸੈਲ ਦੀ ਕੀ ਅਹਿਮੀਅਤ, ਤੂੰ ਆਖੇਂਗਾ ਸੈਲ ਘੜੀ ਦੀ ਜਾਨ ਹੈ। ਮੈਂ ਆਖਾਂਗਾ ਫਿਰ ਮਨ ਘੜੀ ਲਮਹਾਤ ਰੁਕ ਗਏ ਜਦੋਂ ਜਾਨ ਕੱਢ ਲਈ, ਤੇ ਜਾਨ ਪੈ ਗਈ ਭਾਵੇਂ 20 ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਉੱਥੋਂ ਹੀ ਚੱਲੀ ਜਿੱਥੇ ਰੁਕੀ ਸੀ। ਮੇਰਾ ਨਬੀ ਆ ਜਾਨੇ ਕਾਇਨਾਤ, ਜਦੋਂ ਇਹ ਜਾਨ ਉਧਰ ਗਈ ਤੇ ਨਬਜ਼ ਹਸਤੀ ਰੁਕ ਗਈ, ਤੇ ਜਦੋਂ ਵਾਪਸ ਆਏ ਤੇ ਜਿੱਥੇ ਕੁੰਡੀ ਹਿੱਲੀ ਸੀ ਇੰਜੀ ਹਿੱਲ ਰਹੀ ਸੀ, ਇੰਜੀ ਬਿਸਤਰ ਗਰਮ ਸੀ, ਜਿਵੇਂ ਪਾਣੀ ਵਜ਼ੂ ਦਾ ਚੱਲ ਰਿਹਾ ਸੀ ਇੰਜੇ ਚੱਲ ਰਿਹਾ ਸੀ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਬਰੇਲੀ ਦੇ ਇਮਾਮ ਅੱਛਾ ਇਮਾਮ ਅਹਿਮਦ ਰਜ਼ਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਜਾਨ ਹੈ ਵੋ ਜਹਾਨ ਕੀ, ਅਰੇ ਜਾਨ ਹੈ ਤੋ ਜਹਾਨ, ਜਾਨ ਹੈ ਤੋ ਜਹਾਨ ਹੈ, ਮੇਰਾ ਨਬੀ ਜਾਨੇ ਕਾ ਹੈ ਨਾ। ਇਕਬਾਲ ਨੇ ਆਖਿਆ, ਹੋ ਨਾ ਇਹ ਫੂਲ ਤੋ ਬੁਲਬੁਲ ਕਾ ਤਰੰਨੁਮ ਵੀ ਨਾ ਹੋ, ਚਮਨੇ ਦਾਹਰ ਮੇ ਕਲੀਓ ਕਾ ਤਬਸਮ ਵੀ ਨਾ ਹੋ, ਯੇ ਨਾ ਸਾਕੀ ਹੋ ਤੋ ਫਿਰ ਮੈਂ ਵੀ ਨਾ ਹੋ, ਖੁਮ ਵੀ ਨਾ ਹੋ, ਬਜ਼ਮੇ ਤੋਹੀਦ ਵੀ ਦੁਨੀਆ ਵੀ ਨਾ ਹੋ, ਤੁਮ ਵੀ ਨਾ ਹੋ, ਖੈਮਾ ਅਫਲਾਕ ਕਾ ਇਸਤਾਦਾ ਇਸੀ ਨਾਮ ਸੇ ਹੈ, ਨਬਜ਼ ਹਸਤੀ ਤਪਸ਼ ਆਮਾਦਾ ਇਸੀ ਨਾਮ ਸੇ। ਹੁਣ ਜਬਰੀਲ ਰੁਕ ਗਏ, ਨਬੀ ਅਲੀ ਇਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਗੇ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਆਕਾ ਬਸ ਇੱਥੇ, ਅੱਛਾ ਚੱਲ ਫਿਰ ਯਾਦ ਕਰ ਮੇਰੇ ਖਲੀਲ ਜੱਦੇ ਅਮਜਦ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੂੰ ਅੱਗ ਵਿੱਚ ਆਖਿਆ ਸੀ, ਹੱਲਾ ਕਹਾ ਜਤੁਨ, ਹੈ ਕੋਈ ਹਾਜਤ, ਮੈਂ ਉੱਥੇ ਜਾ ਰਿਹਾ ਜਿੱਥੇ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦੇ। ਜਬਰੀਲ ਆ ਜੋ ਇਬਰਾਹੀਮ ਦਾ ਪੁੱਤਰ ਉੱਥੇ ਜਾ ਰਿਹਾ ਜਿੱਥੇ ਤੂੰ ਵੀ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ। ਮੈਂ ਉੱਥੇ ਜਾ ਰਿਹਾ ਜਿੱਥੇ ਤੂੰ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ, ਕਿੱਥੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਆਪਣੇ ਤਾਲਿਬ ਸੇ ਮਤਲੂਬ ਮਿਲਨੇ ਚਲਾ, ਆਸਮਾਨੋ ਕੇ ਰਸਤੇ ਸੰਵਾਰੇ ਗਏ। ਕਹਿੰਦੇ ਮੈਂ ਜ਼ੋਕ ਵਾਸਤੇ ਦੋ ਸ਼ੇਰ, ਹਰ ਬੰਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਜ਼ਰਾ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਆ ਕੇ ਸੁਣਾ। ਅੱਛਾ ਤੁਸੀਂ ਸੱਚੀ ਸਮਝ ਗਏ ਵੀ ਤਕਰੀਰ ਹੁਣ ਸ਼ੁਰੂ ਹੋਈ। ਇੱਕ ਵਾਰੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਆ ਕੇ ਸੁਭਾਨ, ਜਿੰਨੀ ਉੱਚੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਉਨੀ ਜਲਦੀ ਤਕਰੀਰ ਖਤਮ। ਕਿਆ ਬਾਤ, ਅਸਲ ਵਿੱਚ ਨਾ ਜੀ ਇਸ਼ਕ ਡੁੱਬੇ ਮੇਰੇ ਆਕਾ ਕਰੀਮ ਲਾਮਕਾਂ ਦੀ ਬੁਲੰਦੀਆਂ ਵੱਲ, ਆਪਣੇ ਤਾਲਿਬ ਸੇ ਮਤਲੂਬ ਮਿਲਨੇ ਚਲਾ, ਆਸਮਾਨੋ ਕੇ ਰਸਤੇ ਸੰਵਾਰੇ ਗਏ। ਇੱਕ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਤੇ ਗੌਰ ਕਰਨਾ, ਇੱਕ ਇੱਕ ਸ਼ੇਰ, ਆਸਮਾਨੋ ਕੇ ਰਸਤੇ ਸੰਵਾਰੇ ਗਏ, ਨੂਰ ਸੇ ਥੀ ਸਜੀ ਰਾਹ ਗੁਜ਼ਰ, ਨੂਰ ਕੀ ਹਰ ਕਦਮ ਪਰ ਪਿਛਾਏ ਸਿਤਾਰੇ ਗਏ, ਹਰ ਕਦਮ ਪਰ ਪਿਛਾਏ। ਹੁਣ ਉਲਮਾ ਕੋਲੋਂ ਦੁਆ ਲੈਣ ਵਾਸਤੇ ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਸ਼ੇਰ, ਕਿ ਦਿਨ ਵੀ ਪੀਛੇ ਰਹਾ ਰਾਤ ਪੀਛੇ ਰਹੀ, ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਕੀ ਬਾਰਾਤ ਪੀਛੇ ਰਹੀ, ਸਿਦਰਤੁਲ ਮੁੰਤਹਾ ਅਰਸ਼ ਕੁਰਸੀ ਫਲਕ ਸਾਰੇ।
दूल्हा के सदके उतारे गए, सारे दूल्हा के सदके, सारे दूल्हा के सदके उतारे गए। अगला शेर और बड़ा प्यारा शेर, बड़ा वजनी शेर, के हुस्न था जोश में, इश्क था जोश में, नूर पहुंचा था जलवा की आगोश में, फिर सिमटता, तवज्जो तवज्जो, फिर सिमटता गया बाहों का दायरा, फका नका बकौ सही औ अदना, फिर सिमटता गया बाहों का दायरा, दोनों कोसों के मिलते किनारे गए, दोनों कोसों के मिलते औ अदना दे मकाम ते पहुंचे। इदे ते मैं तबसरा नहीं कर सकदा के ओ राजो नियाज की सन, ओ गल्ला की सन, ओ मकाम मर्तबा बुलंदी की सी। आला हजरत भी फरमा दिता, फर्श वाले तेरी शौकत का उलू क्या जाने, खुसरवा अर्श पे उड़ता है फरेरा तेरा, असी इत्थे गल नहीं कर सकदे। मैं सिर्फ इतना आख सकदा के रात मेरा जस माना ताई रब दुल्हन वांग सजाया, सारे जलवे इकट्ठे करके एक नूरी ताज बनाया, नाल प्यार बिला तशबी हो उन्हें सिर महबूब दे पाया, इस तो अगे मैनू खबर नहीं आजम रब की झोली पाया। जिंदाबाद जिंदा माशाल्लाह, लब्बैक या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक लब्बैक या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वालिक वसल्लम। अल्लाह ताला हजरत किबला अमीर अल मुजाहिदीन खादिम हुसैन रजवी रहमतुल्लाह अलैह दे मजार ते करोड़ों रहमतां नज़ूल फरमा। हाजरीन इकराम गल अर्ज कर रहे हैं, बस आखिरी गल, जिब्रील नू नबी अली इस्लाम ने फरमाया बस इत्थों तक आका, बस हुक्म ही इत्थों तक, हर फरिश्ते नू पता है फी मकाम में मालूम उदा मकाम कित्थों तक, मैनू भी पता मेरी बाउंड्री इत्थों तक। फरमाया लै फिर मैं उत्थे चलिया जिथे तू नहीं जा सकदा, कोई हाजत है? अर्ज की आका हां। जिब्रील नू भी पता कि मनवानी है ना तो मुस्तफा मनवा के आने, आका एक हाजत है। फिर मैं गल कर मैं मनवा के आवांगा। अर्ज की आका तुसी मैनू वेख्या मेरा 600 पर है, एक खोला सूरज चढ़ के डूब जाए उदी एक किरण भी मेरा पर उबूर नहीं कर सकती, मैं चाहना क्यामत दे दिन हर एक ने पुल सिरात तो गुजरना, वह इमिनकुम इल्ला वारिदुहा कान आला रब्बी का खत्म मकदीया, हर एक पुल सिरात तो गुजरेगा वो रस्ता जन्नत वाल जान दा थल्ले दोजख। आका वो कठिन रास्ता है, मैं चाहना क्यामत वाल दिन जदों तुहाडा उम्मती गुजरन लगे ना ते मैं जिब्रील पर खोल के जहन्नम कज लवां ते तुहाडा गुलाम मेरी कण ते पैर रख के दरूद पढ़दा जन्नत दाखिल हो। किस वजह से जिब्रील क्यों इस ख्वाहिश दा इजहार की?
میرے آلہ حضرت نے اس مقام تے فرمایا سی، پل سے گزارو کہ رہ گزر کو خبر نہ ہو، جبریل پر بچھائیں تو پر کو خبر نہ ہو. اور ایک مقام تے آلہ حضرت فرمایا کہ رضا پل سے اب وجد کرتے گزریے کہ غیر رب سلم صدائے محمد، خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا چاہتا ہے رضائے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے مصطفیٰ کریم علیہ السلام معراج دی رات عروج، اتنا عروج ملیا، ورفع بعدہم درجات، بلندی دی حد کوئی نہیں، اس تو اتے کسی دا عروج نہیں جڑا میرے نبی نو ملیا. اتنے عروج تے بھی جا کے اپنی گناہگار امت نو بھلایا نہیں، امت دی بخشش دا سوال اور وعدے لے کے میرے مصطفیٰ کریم علیہ السلام اپنی امت اچ واپس تشریف لے آئے. دوستان گرامی، حضور محدث اعظم رحمت اللہ تعالی علیہ آپ فرمان دن کہ نبی علیہ السلام نے جڑا امتی دا لفظ آکھیا نا ایک وار، ویسے تے کئی مرتبہ، ایک واری جڑا حضور دی زبان اقدس تو لفظ امتی نکلیا، اسی امت پوری زندگی ساواں دے نال یا نبی آکھ دے رہیے، ایک واری حضور دا امتی کہن دا اسی اظہار تشکر بجا نہیں لیا. جڑا مصطفیٰ کریم علیہ السلام نے امت نو یاد فرمایا، دنیا تشریف لے آئے تے امت یاد، پتھر کھائے تے امتی امتی دے لفظ زبان تے، میرے مصطفیٰ کریم علیہ السلام لا مکان دی بلندیاں تے پہنچے تے امت دی بخشش دا سوال. حشر دا میدان بھی ہوئے گا، اودوں تک جنت داخل نہیں ہونا جب تک ایک امتی بھی جنت تو باہر رہ گیا. اقبال آ کے تعجب کی جا ہے کہ فردوس اعلی بنائے خدا اور بسائے محمد، ارے تماشا تو دیکھو جہنم کی آتش جلائے خدا اور بجھائے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میری دعا ہے اللہ کریم تواڈی میری حاضری قبول فرمائے. وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین.